الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه أشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ برادران اسلام، واجب الاحترام میری ماں اور بہنوں، تمام تعریفاں اللہ وحدہ لا شریک لہ دے واسطے نے، اور لکھاں تے کروڑا درود و سلام اور اس ہستی اقدس مقدس دے اوپر جس دا نام اسم گرامی محمد اکرم صلی اللہ علیہ وسلم ہے۔ کسے تمہید دے اندر نہیں جانا، کیونکہ میرے تو بعد جناب حضرت مولانا عبدالغنی صاحب محمدی گجرہ والے تو تشریف لے آئے نے، نام بھی بہت پیارا، انہا دا نام میرے بھائی سید عبدالغنی شاہ کاموں کی والے نے رکھیا ہے۔ اس واسطے نام بہت ہی پیارا، بیان بھی بہت پیارا، اور میرے تو پہلے انعام الرحمن محمدی صاحب انہا دے صاحب زادے، آج اللہ دا فضل ہے کہ باپ بیٹے دی آمد ہوئی اس علاقے دے اندر۔ میں بھی توہاڈی خدمت دے اندر صرف چند منٹ ہاں، میرا مضمون ہے نہیں کوئی محمد جیسا صلی اللہ علیہ وسلم۔ لے بھی سونا نہیں، صرف 10 منٹے تے ہوش دے نال پیار تے محبت دے نال بیٹھ رہا، کیونکہ میرا مضمون بھی لمبا، اکثر تو ہنو پتا ہے مولوی اسٹیج تے بہ جائے پھر لیندہ رہی، ممبر تے چڑھ جائے اتردہ رہی، اس کر کے ہون میں فارغ بھی ہونا ہے، صوفہ بھی چھڑنا ہے، اپنا بیان بھی ختم کرنا ہے، سرکار دا فرمان بھی دسنا، نہیں کوئی محمد جیسا صلی اللہ ہو، بولو بھی بولو محمد، نہیں کوئی محمد جیسا، نہیں کوئی نبی دے یار جیسا۔ دو گلہ سورانیہ تے اجازت چالا تے اللہ رب العالمین نے فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العالمین فرماتے ہیں میرے محمد میں تینوں اپنا رسول بنایا، انہیں اپنا نبی بنایا۔ مکے والے کی آگ دینے آمدے نے لستا مرسلا تو رسول نہیں، نبی دے بارے دی اندر بیان کر دینے، مکے دے دشمن تے کافر ایگل آمدے نے لستا مرسلا تو رسول نہیں۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے محبوبہ پریشان ہون دی ضرورت نہیں، ایک امدے نے لستا مرسالن، تیرا رب کی کہمدہ یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین۔ اے میرے محبوبہ تو رسولان دا بھی رسولنا، آتے نو دسا نہیں کوئی محمد جیسا۔ یوسف علیہ السلام دا مقام سننا ہے، انہا دے چہرے دا ذکر قرآن دے اندر، یوسف دے حسن دا ذکر قرآن دے اندر، یوسف دا حسن انہا مشہور و معروف ہے، یوسف دے حسن نو ویکن والیاں مصر دے نسوالیت، مصر دے دوشیدگی جڑی امنا، اے یوسف نو ویکن والیاں نے ہتھاں دی بجائے پھلام دی بجائے جڑے امنے اپنے ہاتھ کٹ لینے پر ایمان لیاندہ، بولو بھی بولو ایمان لیاندہ۔ یوسف دے حسن نو ویکھن والیاں نے اپنے ہاتھ کٹ لائے، پھل نہیں کٹے، پھلوں دی بجائے ہاتھ کٹ لائے پر ایمان لیاندہ۔
اب بولو تو صحیح یار ایمان لے آمدہ نہیں لے آمدہ جدو اما عائشہ صدیقہ فرماندیاں تے ام المومنین فرماندیاں نے آندیاں نے او میرے یوسف محمد نو ویکن والے او یوسف علیہ السلام نو ویکن والیاں پھلاں دے بجائے اپنیاں انگلیاں کٹ دیاں پیاں نے پر ایمان نہیں لے آمدہ جدو میرے محمد دی واری آئے او سویلے پہلے ایمان لے آمدہ پہلے ایمان لے آمدہ پھر ہاتھ کی ہوندے نے نبی دے یارہ نے اپنیاں گردنہ کٹوا دیتیاں نے میرا موضوع ہے نہیں کوئی محمد جیسا یوسف دے شانہ اپنی جگائنا اللہ نے سلیمان پیغمبر انیاں شانہ تے عظمتہ دیتیاں کنیاں شانہ دیتیاں نے اے تخت اوپر بیٹھے جڑے زمین تو پر جا رہے نا آسمان تو تھلے تھلے اور سلیمان پیغمبر دا بڑا مقام ہے نا اس علاقے دے روشن ضمیرہ سلیمان اپنے تخت دے اوپر بیٹھا ہوا ان دے تابعہ جنات ان دے تابعہ اور سارے بندے ان دے تابعین اور جانور بھی ان دے تابعین اس ساریاں چیزاں ہوا بھی ان دے تابعہ لیکن شانہ سلیمان پیغمبر دیاں بڑیاں نے خالد صاحب سلیمان پیغمبر دیاں اے تخت دے اوپر بیٹھے نے زمین تو اوپر نے آسمان تو تھلے تھلے نے لیکن جدو میرے محمد دیاں واریاں آئیاں نے اللہ کی فرمائنا فرمایا میرے محبوبہ نہیں کوئی تیرے جیسا میں دنیا تے بنایا اننا اللہ کے میں بنایا اننا سلیمان جیسا بھی نہیں فرمایا آدم نو میں صفی اللہ بنایا نو نجی اللہ بنایا ابراہیم نو خلیل اللہ اسماعیل نو زبی اللہ موسیٰ نو کلیم اللہ عیسیٰ نور اللہ داؤد نو خلیفۃ اللہ بنایا اللہ نو کی بنایا فرمایا میں محمد رسول اللہ بنایا اللہ کنیاں شانات عظمتہ بیان کر رہا فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللہ کہتا کہ مسجد حرام تو لے کے مسجد اقصی تک جانا میرا محبوب آسمانہ تو اوپر گیا ہی نا سلیمان آسمان تو تھلے تھلے میرا محمد اوپر ہے نا میں تک کہنا ہوں نا اللہ نے محمد جیسا کوئی بنایا ہی نہیں ہم دینے سرکار جیا سونا وہ آیا نہیں آنا ہے کیوں ابھی سرکار دیا کوئی آئے گا اگلا مہینہ آ رہا ہے ربیع الاول دا سرکار دی آمد ہے ہم دینے سرکار جیا سونا آیا نہیں آنا ہے اور نہ رب نے بنایا ہے اور نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے ہم دینے وہ میری نسبت نوے کو ہم نے میں آپ تے ماڑا پر نسبت میری ویکھو آدھے میں آپ تے ماڑا پر نسبت میری ویکھو او جس وال ہے نسبت میرے او جس وال ہے نسبت میرے او فلکان دا پرونا ہے سرکار جی آنا کوئی آنا آیا نہ آنا ہے آدھنے پوچھ لے حلیمہ کولو او پوچھ لے حلیمہ کولو اے دان کے میں ملے اے محمد عربی دی وجہ دینال حلیمہ دیاں شانت عظمتہ بلند دنیا گئیاں نے اللہ رب العالمین فرماندے نے میرے محبوبہ محمد رسول اللہ میں تینوں اپنا رسول تے پیغمبر بنایا انہا اگے میرا رب کی کہندہ والذین معو اشداؤ علی الکفار رحماؤ بینہم
तराहुम रुकान सुजदन यबतगून। अल्लाह कहता मेरे मुहम्मद नहीं कोई तेरे जैसा बनाया, नहीं कोई तेरे यारा वर्गा बनाया। अल्लाह इंदे यार केड़े ने फरमाया वल्लज़ीना माओ, इंदे नाल जड़े रहने वाले सफर दे अंदर हज़र दे अंदर एक कबर दे नाल रहने वाले गारां दे अंदर ए जड़े राते बाजारां दे अंदर रहने वाले जिंदा नाम है अबू बकर सदीक ने। मुहम्मद जैसा कोई नहीं, इंदे यारा वर्गा कोई यार कोई नहीं ना। नबी दे यारां दा जिक्र सुनो ते इजाजत जावा। अबू बकर सदीक रज़ी अल्लाह तआला अन्हु अमीरुल मोमिनीन ने वक़्त दे खलीफा ते बादशाह इंज कीता ने तजारत दा कारोबार करदे ने। ए अल्लाह दे नबी दे यार सच्चे ते सुचे ने। एक दिन ऐसा होया कपड़े दी तजारत करदे ने। अबू बकर ने चंद खेस ते चादरां लईयां अपने बाजू दे ऊपर डाल के मदीने दी मंडी दी तरवे जा रहे ने। रस्ते दे अंदर पुछन वाला पुछदा है कौन है? पुछन वाला उमर बिन खत्ताब आ गया। उमर फारूक फरमाते ने अबू बकर किधर जा रहे हैं ना, फिर लोग किधर जा रहे हैं? अबू बकर फरमाते ने ओ उमर फारूक मैं मंडी दे अंदर अपने खेस वेचन जा रहा, कपड़े दी तजारत करने वास्ते जा रहा। ते उमर फारूक फरमाते ने आंदे अमीरुल मोमिनीन अबू बकर ओ तुसी वक्त ते खलीफा ते हुक्मरान होना अमीरुल मोमिनीन देना ये तुहाडी शान दे कम खिलावे ना। अगर तुसी तजारत करन लगे फिर ये तुहाडी जगह ते खिलाफत कौन चलाएगा? चलो पीछे मैं चलाना। ए नबी दा वजीरे खजाना जड़ा ए जड़ा अबू उबैदा रज़ी अल्लाह तआला अन्हु दी खिदमत दे अंदर दोवें पेश होए ने। नबी दे यार पेश होए ने। आंदे ने अबू उबैदुल्लाह अबू बकर खेस वेच दे, एक कपड़े दी तजारत कर देने। अगर कपड़े दे अंदर मसरूफ रहना फिर इनकी हुकूमत कौन चलाएगा? खिलाफत दा कम कौन करेगा? इनू उनदे अंदरों वजीफा मुकर्रर कर दिता जाए ना। अबू बकर दा वजीफा मुकर्रर हो गया। एक दिन घर वाली की आखदी है आंदी अबू बकर साडा दिल करदा है मिठी चीज खानो, अज हलवा पकान नू दिल करदा है ना। अबू बकर फरमांदे ने ओ मेरे घर वालिए तेरे अबू बकर कोल कोई एक दिनार भी नहीं, एक दिरहम भी नहीं ना। ते घर वाली आंदी है मैं अज ही फरमाइश कीती हमने, तू वक़्त दा हुक्मरान ने, वक़्त दा खलीफा है, वक़्त दा अमीरुल मोमिनीन ने, लेकिन जेबां खालियां ने अमीरुल मोमिनीन दियां। साडे तरह नहीं हुकूमत दे अंदर है के अपनियां जेबियां ते तजौरियां भर लैनियां है। जिस वेले अबू बकर फरमांदे ने ए मेरे घर वालिए मैं जड़ा वजीफा लेके आना है इनदे अंदरों थोड़ा थोड़ा बचा के रख लेते, घर दे अंदर मिठी चीज पका लांगे। ए वजीफे दे अंदरों थोड़ा थोड़ा बचाए ना। घर वाले आंदे अबू बकर अज जड़े मिठी चीज पकांदे साडे कोल पैसे जमा हो गए ने। अबू बकर फरमांदे ने अच्छा अज चीज बना ले। जिन्ने पैसे खर्चाए ने ते अबू बकर कहने अबू उबैदा नु कहंदे ने ओ बैतुल माल वालियो मेरे वजीफे दे अंदरों ए पैसे भी कम कर दियो ना, ताकि मैं वक्त दा हुक्मरान ने थोड़े पैसियां दे नाल भी मेरा इंतजाम हो जाएगा, मेरे घर दा निजाम चलदा जाएगा ना। ए अपना वजीफा कम कराया एवें मेरा रब नहीं कहंदा वल्लज़ीना माअहू अशिद्दाउ अलल कुफ्फार रुहमाउ बैनहुम तराहुम रुकअन सुज्जदन यबतगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वजूहिहिम मिन असरिस सुजूद।
میرے محبوبہ تیرے نال سجدہ کرن والے، رکوع کرن والے، قیام کرن والے، رب دی بارگاہ دے اندر ہاتھ پھیلان والے، اپنا دامن پھیلان والے، ندامت اشک بہان والے، اپنے رب دے لطف و کرم و زمان والے، فرمایا محبوبہ تیرا ذکر میں ترات دے اندر بھی کیتا، تیرا ذکر میں انجیل دے اندر بھی کیتا۔ اللہ تو اپنے نبی دا ذکر کیتا ہے نا، جمیتے نبی دے نال نبی دے یاران دا، اللہ ترات دے انجیل دے اندر کی کیتا ہے اپنے محبوب دا یا اندے یاران دا بھی۔ اللہ رب العالمین کی گمدہ ذالک مثلهم فی التورات ومثلهم فی الانجیل۔ محبوبہ تیرا بھی قرآن دے اندر ذکر ہے، تیرے یاران دا بھی قرآن دے اندر ذکر ہے نا، تیرا بھی تورات دے اندر ذکر ہے، تیرے یاران دا بھی تورات دے اندر ذکر ہے۔ اے محبوبہ تیرا ذکر بھی انجیل دے اندر، تیرے یاران دا ذکر بھی انجیل دے اندر۔ اللہ کو لو دعا کرا، اللہ میرا سنایا تو ہاں سنے ہویا قبول و منظور فرمائے۔ ہون حضرت فضیلت و شیخ حضرت علامہ مولانا عبدالغنی محمدی صاحب دا بیان سنو، اللہ پاک انہ دی آمد قبول و منظور فرمائے۔